وحدہ لا شریک اللہ علی جندی بندگی کریں دے وحدہ لا شریک اللہ علی جندی بندگی کریں دے علی ہے توحید دا مبلغ تے شرک دی نت نفی کریں دے علی ہے توحید دا مبلغ تے شرک دی نت نفی کریں دے اندی عبادت علی کریں دے جنی عبادت نبی کریں دے نتیجہ آخر تے ہونے کی بلا ہر گال دا اندی عبادت علی کریں دے جنی عبادت نبی کریں دے جنی عبادت نبی کریں دے خدا نبی جو حکم کریں دن عمل درآمد علی کریں دے مہربانی سی خدا نبی جو حکم کریں دن عمل درآمد علی کریں دے اور دیکھنا ہے کہ کتھا کتھا عمل درآمد ہے خدا نبی جو حکم کریں دن عمل درآمد علی کریں دے زمین تے رکھ جبین مولا رسول دی پیروی کریں دے زمین تے رکھ جبین مولا رسول دی پیروی کریں دے زمین ہوئے یا عرش ہوئے علی محمد کو جی کریں دے بسم اللہ سی خدا نبی جو حکم کریں دن عمل درآمد علی کریں دے زمین تے رکھ جبین مولا رسول دی پیروی کریں دے رسول دی پیروی کریں دے زمین ہوئے یا عرش ہوئے مدینہ ہوئے تے بھاوے خیبر علی محمد کو جی کریں دے مدینہ ہوئے تے بھاوے خیبر علی محمد کو جی کریں دے نبی دے معراج دی حقیقت علی سمجھ دے خدا سمجھ دے نبی دے معراج دی حقیقت علی سمجھ دے خدا سمجھ دے دہائیں تے جیندہ ایمان کائیں نہیں وہ دھور دا بے ایمان کیا سمجھ دے دہائیں تے جیندہ ایمان کائیں نہیں وہ دھور دا بے ایمان کیا سمجھ دے ظفر خان در کے نہ دے بالن خوشی دا دی ہے عید دا دی ہے انہیں کو کھلن کھلن دے تا ایک مسدس دیا یاد آگے این بجلی دے آمن ونجن تے میں یاد آگے بند پرانا ہے مسدس دا کہ بسم ونجن دا ہے نا اندھارا تے سوجلا ہے بلی دے نامے بسم ونجن دا ہے نا اندھارا تے سوجلا ہے بلی دے نامے جتھاں جتھاں تائیں سفر کراوے بدن ہے روح منزلی تے نامے اور منے دے آئے ہیں منے دے جلسوں ربیع الاول نبی دے نامے منے دے آئے ہیں منے دے جلسوں ربیع الاول نبی دے نامے رجب مرجب جشن منیندن ملنگ مولا علی دے نامے رجب مرجب جشن منیندن ملنگ مولا علی دے نامے ان حرفیں نہیں کہہ دے قبلہ ہند سے نگالے کہ او شخص شابان ترائے تے 13 رجب کو 13 نحال کائنی ظفر خان ترائے 13 او شخص شابان ترائے تے 13 رجب کو 13 نحال کائنی او 3 13 وجے ودیرے سمایت جن سے حلال کائنی